پہلا خطاب عام، دوجا خطاب خاص۔ خطاب عام وچ اپنے آپ نو رب منوایا، خطاب خاص وچ اپنے محبوب نو رسول منوایا۔ خطاب عام دی روداد، خطاب عام دی کاروائی، یعنی رب دے پہلے خطاب دی کہانی قرآن دی زبانی۔ فرمایا وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ جد وعدہ لیا رب العزت نے اولاد آدم تو من بنی آدم اکٹھا کیتا اللہ نے سارے انساناں دیاں روحاں نو، مسلماناں دیاں روحاں نو نا، سارے اولاد آدم دیاں روحاں نو اللہ نے جمع فرمایا۔ دنیا وچ جس نے بھی پیدا ہونا اللہ نے او دی روح نو بلایا اپنی قدرت کاملہ نال، اور انسانی روحاں دے اس عظیم اجتماع نو خطاب کردے ہویا پروردگار آدم نے فرمایا اے اولاد آدم، میں تانوں انسان بنا کے دنیا وچ بھیج رہا، انسانی شرافت دا تاج رکھ کے ساری کائنات نو تہاڈے واسطے مسخر کر کے تانوں آزمائشی پیریڈ واسطے دنیا وچ بھیج رہے ہیں، امتحانی مرحلہ۔ تہاڈی تخلیق تے مٹی تو ہوے گی، تہاڈا مکان تے مٹی دا بنے گا مکان، تہاڈا مکان تے اس واسطے کملی والے نے فرمایا جڑے پکے محلہ وچ رہندے نے وہ اتنے زیادہ انسان تو واقف نہیں ہوندے جڑے کچے مکاناں وچ رہندے نے، اس واسطے کہ اس کچے نو اس کچے نال نسبت ہوندی ہے۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے ایک مکان ویکھیا پکا بنیا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے پوچھا کدا مکان ہے؟ رضاکاراں نے دسیا فلاں مسلمان دا مکان ہے، انہیں حاضری دیتی، رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے خدمت وچ سلام کیتا، اللہ دے پیغمبر نے سلام دا جواب نہیں دتا، جبین اطہر تے جلال دے اثار نمایاں ہوئے، وہ تو پھر صحابی سی نا، منافق نہیں سی، وہ منافق نہیں سی کہ چلو جے حضور خوش نہ بھی ہون تے نب سکدی ہے، انہاں دی نہ ہی نب سکدی نا حضور دے بغیر۔ انہیں پوچھیا اپنے پیر بھائیاں تو پوچھیا، اپنے دوستوں تو پوچھیا کہ سرکار کیوں ناراض نے؟ صحابہ کرام نے عرض کیتا تیرا پکا مکان دیکھ کے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے اسی وقت تو غصے دے تاثرات نے، وہ واپس گیا تے مکان ڈھا کے او دی جگہ تے کچا مکان بنایا، پھر بارگاہ نبوت وچ حاضر ہو کے عرض کیتا حضور اصل ٹھکانہ بنا کے آیا ہوں ناراض نہ ہونا، پھر سلام کیتا، رحمت عالم نے شفقت نال جواب دیتا، کچھ سمجھے ہو نا؟ رب العالمین نے فرمایا تیری تخلیق تے مٹی تو ہوئے گی، بناواں گا تے تینوں مٹی تو،
لیکن جے تو میری مرضی دے مطابق زندگی دے چند ساخ گزار دیتے، زندگی دے دنیاوی زندگی دے چند لمحے گزار دیتے میری مرضی دے مطابق، تے تینوں اتنا اونچا کر دیاں گا کہ تیرے عروج تیری پرواز دا مقابلہ روح الامین بھی نہیں کر سکے گا۔ اے ابن آدم، ساری کائنات نو تیرے واسطے بناواں گا، زمین نو بچھونا بناواں گا، آسمان نو چھت بناواں گا، او زمین جے دے اندر فولاد بھی رکھ چھوڑو تے کچھ دنوں بعد او انہوں مٹی نال بدل دیندی ہے، لوہے نو بھی کھا جاندی ہے۔ لیکن جد تو بیج امانتاً اسے زمین وچ دفن کرے گا تے او انہوں مٹی نہیں بنائے گی، گلزار بنا کے تیری امانت واپس کر دے گی۔ اقبال نے سوالی انداز دیتا اسے چیز میں۔ اقبال آخ گئے کہ پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون، پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون، اور کون دریاؤں کی موجوں سے اٹھاتا ہے سحاب بدل، کون لایا کھینچ کر پچھم سے بادے سازگار، خاک یہ کس کی ہے کس کا ہے یہ نور آفتاب، اور کس نے بھر دی موتیوں سے خوشہ گندم کی جیب، کس نے بھر دی موتیوں سے خوشہ گندم کی جیب، موسموں کو کس نے سکھلائی ہے خوئے انقلاب، سردیاں اپنے جلوے دکھا کے جا رہی نے، پھر گرمیاں آ جان گیاں وہ پسینے وہا کے چلیاں جان گیاں، پھر سردیاں آ جان، کہدے حکم نال ہو رہے؟ رب نے انساناں نو دنیا چ بھیجن تو پہلے اپنے نعمتاں دی یاد دہانی کرائی۔ اے ابن آدم، تیرے واسطے زمین نو بچھونا بناواں گا، آسمان دے دامن وچ ایسے چراغ جلا دیاں گا، ایسے بلب روشن کر دیاں گا جڑے قیامت تک فیوز نہیں ہون گے، قیامت تک نہیں بجھن گے، تاکہ سورج اپنی ڈیوٹی پوری کر کے جب دوجی دنیا وچ چلیا جائے تے تیری دنیا اندھیریاں وچ گم نہ ہو جائے، گھٹا ٹوپ اندھیرا دیکھ کے میرا بندہ گھبرا نہ جائے۔ آسمان دے دامن وچ ستاریاں دی محفل آباد کر چھوڑی تاکہ تو دیکھیں تے تیری نظر دا استقبال ستاریاں دی جھل مل کرے۔ اللہ اکبر۔ پروردگار عالم نے فرمایا ستاریاں نو روشنی دیاں گا تیرے واسطے، چاند دا دامن چاندنی نال بھر دیاں گا تیرے واسطے، سورج نو کرنا عطا کراں گا تیرے واسطے، پھل مہکن گے تیرے واسطے، پرندے مختلف بولیاں وچ چہکن گے تیرے واسطے، سبزے لہکن گے تیرے واسطے، آسمان تے بدلاں دے قافلے رواں دواں رہن گے تاکہ جتے تیری زمیناں خشک ہو جان میں بدلاں دا سینہ چیر کے چھلنی کر کے انہاں وچوں بوند بوند ٹپکا کے تیری مردہ زمیناں نو زندگی دا پیغام دے دیاں۔ رب العالمین نے فرمایا وَلَكُمْ فِيهَا جَمَالٌ حِينَ تُرِيحُونَ وَحِينَ تَسْرَحُونَ
وتحملوا أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس إن ربكم لرؤوف رحيم والخيل والبغال والحمير لتركبوها وزينة ويخلق ما لا تعلمون. پروردگار عالم نے فرمایا جانور پیدا کراں گا تیرے واسطے، کچھ تیرا بوجھ اٹھا سن، کچھ تینوں اپنا گوشت مہیا کر سن تیری غذا واسطے، کچھ ساری زندگی تیرے پنجرے چ قید تنہائی وچ گزار دے سن تیرے ذوق دی تسکین واسطے. رب العالمین نے فرمایا وَإِنَّ رَبَّكَ لَرَؤُوفٌ رَحِيمٌ. یہ میرا کرم ہوئے گا کہ تو میرا بنے یا نہ بنے، لیکن میری مخلوق تیری بغاوت نہیں کرے گی، وہ بہرحال تیری اطاعت کرن گے، وہ بہرحال تیری غلامی کرن گے. تو میرا بنے یا نہ بنے لیکن میری مخلوق تیری باغی نہیں ہوئے گی. جنہیں کدی ساری زندگی نماز نہیں پڑھی وہ بھی اونٹ نو پکڑ کے جا رہے تے اونٹ اطاعت دے جذبے نال سر جھکا کے او دے پیچھے چل رہے، ورنہ انصاف دا تقاضا سی نا جڑا رب دا نہ بنے، رب دی مخلوق او دی نہ بنے. کیوں کروڑ پکا والے ہو؟ انصاف دا تقاضا تو یہی سی نا. تو تے اس نوکر نو برداشت نہیں کردا نا جڑا تیری غلامی نہ کرے، جڑا تیرا آکھیا نہ مننے. تو انہوں روٹی دین واسطے بھی تیار نہیں، پر یہ دا ظرف ہے، یہ دا ظرف ہے کہ تو میرا بنے نہ بنے لیکن میری مخلوق تیری بغاوت نہیں کرے گی. دوسرے مقام تے فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ. میرے پہچان واسطے، مینوں سمجھن واسطے، میری واقفیت واسطے، میرے عرفان واسطے لمبیاں چوڑیاں لائبریریاں چھاڑن دی ضرورت نہیں، کتب خانے چھاڑن دی ضرورت نہیں. دودھ دا گلاس پین تو ایک لمحہ پہلے ذرا سوچیا کر کے کتھوں آیا ہے، کس نے بھیجے، تے میں سمجھ آ جاؤں گا. کدی سوچیے تیری مجھ دی رنگت کالی، او دا گوبر بدبودار، او دا خون سرخ، لیکن کدی سوچیے کہ تیرے گلاس وچ آن والے دودھ وچ کھیر وچ او کیڑی ذات ہے جڑی مجھ دی سیاہی نو بھی شامل نہیں ہون دیندی، خون دی سرخی نو بھی شامل نہیں ہون دیندی، گوبر دی بدبو نو بھی شامل نہیں ہون دیندی. اے تینے منفی چیزاں نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین. خوش رنگ تے خوش ذائقہ دودھ دیاں نہراں جاری کرن والا کون؟ بولو جی، آواز نکل سکتی. سیاہ مجھ تے سرخ خون تے بدبودار گوبر وچوں خوش رنگ تے خوش ذائقہ دودھ دیاں نہراں جاری کرن والا کون؟ اللہ نا، اللہ ہی. خوش رنگ تے خوش ذائقہ دودھ دیاں نہراں جاری کرن والا کون؟ اللہ ہی. جد اللہ ہی احسان کرن والا ہے تے پھر تقسیم بھی اسے دے نام تے ہونا چاہیے نا. اے تے نمک حرامی ہوئی کہ کرم او کرے تقسیم غیراں دے نام تے ہوئے. اے تے نمک حرامی ہوئی نا.
تے پھر ہن میں نمک حراماں نوں کیویں دساں کہ نمک حلالی کیڑی شے دا نام ہے؟ رب العالمین نے فرمایا ان لکم فی الانعام لعبرہ نسقیکم مما فی بطونہ من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین۔ اور قرآن دستک دے رہے تیرے دل و دماغ تے، کھڑکا رہے تیرے دل دا دروازہ، دستک نہ کھڑکا رہے۔ وفی انفسکم افلا تبصرون، ذرا اپنی ذات وچ غور کرنا، وہ سمجھ آ جائے گا۔ وہ کون ہے جس نے تیرے ایک گوشت دے ٹکڑے نو بینائی دے دیتی، ایک گوشت دے ٹکڑے نو گویائی دے دیتی، ایک گوشت دے ٹکڑے نو شنوائی دے دیتی؟ وہ کون ہے؟ جس نے ہتھاں نو پکڑن دی طاقت دیتی، پیراں نو چلن دی طاقت دیتی، دماغ نو سوچن دی طاقت دیتی، اور فرمایا ساریاں نعمتاں عطا کر کے پھر تیری عبرت واسطے تے شکر واسطے کچھ منظر بھی تینوں دکھا دیاں گا، تینوں اکھاں دا نور عطا کر کے کچھ اندھے بھی پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تینوں میری اس نعمت دی قدر معلوم ہو سکے۔ تینوں زبان، نطق و بیان تے فصاحت و بلاغت دیاں بلندیاں دے کے کچھ گونگے بھی تیری سوسائٹی وچ پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تینوں میری اس نعمت دی قدر معلوم ہو سکے۔ تینوں ہتھاں پیراں دی سلامتی عطا کر کے کچھ لولے لنگڑے بھی پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تیرے تکبر دا علاج ہو سکے۔ تینوں عقل و خرد دیاں بلندیاں دے کے کچھ فاطر العقل تے پاگل بھی پیدا کر دیاں گا، تاکہ انہاں نو دیکھ کے تینوں میری اس نعمت دی قدر معلوم ہو سکے۔ تینوں دولت دے کے تونگری عطا کر کے، خوشحالی عطا کر کے، تیریاں گونیاں غلے نال بھر کے، تیریاں تجاریاں سکیاں نال بھر کے، تیرے در تے کدی کدی کوئی سوالی بھی بھیج دیاں گا، تاکہ انہوں دیکھ کے تیرے غرور دا علاج ہو سکے، تاکہ تنوں پتہ چل سکے کہ اے منظر بھی ہے۔ مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير۔ تے انساناں دے سب تو وڈے محسن نے فرمایا، رحمت للعالمین نے فرمایا صلی اللہ علیہ وسلم، اللہ نے جنوں اکھاں دتیاں نے انہوں آکھو، انہوں آکھو غیراں دی عزت نو غلط نگاہ نال نہ تکیا کر، کتے وہ اندھا نہ بنا دے وے۔ کسے دی بیٹی نو غلط نگاہ نال نہ دیکھیا کر، مت تیری بیٹی بھی تکی جائے۔ کسے دی بہن نو غلط نگاہ نال نہ تکیا کر، کتے تیری بہن بھی تکی جائے۔ آمنہ دلال نے فرمایا رب العالمین نے جنوں قوت سامع عطا کیتی ہے، انہوں آکھو گانے نہ سنیا کر، طوائف دیاں آوازاں نہ سنیا کر، غلط مسموعات کو گریز کریا کر، کتے او بہرا نہ بنا دے وے۔ حق تعالی دے محبوب نے فرمایا جنہوں اللہ نے دولت تے تونگری عطا کیتی ہے، انہوں آکھو اپنی تونگری تے دولت تے تکبر نہ کریا کر، کدی کدی غریباں دے کم بھی آ جایا کر، کتے وہ تونگر تو در در دا گداگر نہ بنا دے وے۔ یہ سارے ونڈارے وہ اپنے نے، کسے نو انہیں غریب کر کے آزمایا، کسے نو امیر کر کے آزمایا۔ تقریر تے ہوئے گی رات نو، اج ہون ذرا میٹھیاں میٹھیاں گلاں ہون تے ساریاں گلاں قرآنی ہون، تہاڈا کی خیال ہے؟
اج ساریاں گلاں قرآنی ہو. یہ ہوں پھر اپنا مقدر ہے. دیکھیے بھی قرآن کہ حمایت چ بول دے. میرے عزیز دوستو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ہوں تھی آخسو بھی تھی تو شاہ صاحب آخیا بھی قرآنی گلاں ہو تو سرکار دو عالم نے فرمایا، پھر ادھر کیوں جا رہے ہو؟ یہ حدیث جیڑی ہے نا قرآن ہے. ایمان کہڑی شے ہوندی ہے؟ ساڈا ایمان ہے کہڑی شے ہوندی؟ حدیث قرآن ہی دی شرح ہے. تسی سمجھو کہ نہیں؟ قرآن اجمال ہے، حدیث اس کی شرح ہے. قرآن سورج ہے، حدیث اس کی روشنی ہے. یہ تو لازم و ملزوم ہے نا. رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حق تعالی نے جنہوں اولاد دیتی ہے انہوں آکھو اپنی اولاد دی جوانی تے تکبر نہ کریا کر، کتے وہ سب دے جوانی چ جنازے نہ اٹھا چھوڑے. رحمت عالم صلی اللہ علیہ، ہاں وہ اٹھا سکتا ہے، چٹکی میں ہو جاتا ہے سب کچھ. رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جنہوں اللہ نے علم عطا کیتا، عالم نو آکھو اپنے علم تے غرور نہ کریا کر، کتے علم نو ذریعہ ضلالت نہ بنا دے، ذریعہ ارتداد نہ بنا دے. بڑے بڑے علم والے مارے گئے تکبر وچ، وہ بڑے بڑے علم والے تکبر وچ مارے گئے، جڑے سمجھتے ہیں کہ اس آسمان دے تھلے تے زمین دے اوتے ساڈے جیاں کوئی نہیں. یہو جے مارے نے کہ انہاں تے خدا دی بھی لعنت، فرشتیاں دی بھی لعنت، ساری کائنات لعنت بھیج دی ہے انہاں تے جنہاں نے علم تے تکبر کر کے ارتداد دے گڑھے والے رستہ اختیار کیتا. ہاں رب العالمین نے فرمایا، ساریاں نعمتاں عطا کر کے میں تانوں دنیا وچ بھیجاں گا، اور اے ابن آدم دنیا وچ بھیج کے بھی تینوں کلا نہیں چھوڑ دیاں گا، بلکہ قدم قدم تے میری رحمت تیری نگران ہوے گی، میرا لطف و کرم تیرا پاسبان ہوے گا. تو مینوں بھول جاسے پر میں تینوں نہ بھولساں. ساری دنیا دے رشتے، ساری دنیا دے تعلقات تیرے اتنا قریب نہیں ہون گے جتنا میرا پیار تیرے قریب ہوئے گا. رب العالمین نے فرمایا، میرا محبوب اذا سالک عبادی عنی، جد میرے بندے تیرے کول میرا پتہ پوچھن، میرا ایڈریس پوچھن، تے انہاں دس کہ انی قریب، میں تے تہاڈے قریب وسنا. ربا کتنا قریب ہے تو، وڈیریاں دے ٹھکانے تے بڑے دور ہوندے نے، تو سب تو وڈا ہے، پتہ نہیں تیری رہائش کتنی دور ہوے گی. رب العالمین نے فرمایا، او آدم خور وڈیرے ہوندے نے جڑے غریباں تو دور رہندے، میں تے پروردگار ہاں. نحن اقرب الیہ من حبل الورید، میں تے تہاڈی رگے حیات تو بھی زیادہ قریب ہاں، تہاڈے پیو دی پدری محبت تو بھی زیادہ قریب ہاں، بھائیاں دے جذبہ اخوت تو بھی زیادہ قریب ہاں، ماں دی مامتا تو بھی زیادہ قریب ہاں، اولاد دی جوانی تو بھی زیادہ قریب ہاں. ادعونی استجب لکم، مینوں پکاریا کرو نا، مینوں پکاریا کرو، میری رحمت ہر وقت تہاڈی انتظار کر دی ہے. خدا بندہ کس منہ نال تیرا نام لئیے، پلے تے ایک بھی خوبی نہیں، دامن وچ تے ایک بھی نیکی نہیں، پوری زندگی تیری نافرمانیاں وچ گزار بیٹھے ہاں، ہن کس منہ نال تیرا نام لئیے. رب العالمین نے فرمایا، یہو تے دروازہ ہے، یہو تے دروازہ ہے جتھے آن والے نوں تانا نہیں دتا جاندا کہ کل تک کیا کردا رہے ہیں، اج کس منہ نال مینوں یاد کر رہے ہیں.
باقی جتھے جاؤ گے شرمندہ ہو کے تانے ملن گے، پر ایتھے آن والے نو تانا نہیں ملتا۔